السلام علیکم۔ فیصل آبادیو، ذرا نیڑے نیڑے ہو کے میری گل سن لو۔ فیصل آباد دے وچ ست میچ نیں پاکستان سپر لیگ دے۔ سارے بندے ایہی کہہ رہے سی، ٹکٹاں کتھوں ملنیاں، ٹکٹاں کتھوں ملنیاں؟ میں تہانوں کہنا واں کہ آئی جاؤ، لئی جاؤ، آئی جاؤ، لئی جاؤ۔ پاکستان سپر لیگ دے میچاں دیاں ٹکٹاں دا اعلان کر دتا گیا وا۔ کتھوں ملن گیاں، کنے دیاں ملن گیاں، میں تہانوں اج والے ولاگ دے وچ دساں گا، تاکہ تسیں اوس پریشانی توں بچ جاوو جیہڑی پچھلی واری تسیں فیس کیتی آ۔ کیونکہ سانوں کال آندی سی، تہانوں وی کال آندی ہونی آ، بہت سارے مختلف SHOs نوں کال آندیاں ہونیاں، DC دفتر والیاں نوں کالز آندیاں کہ بھائی جان، سانوں پنج ٹکٹاں ہی لے دیو، نیانے روندے پئے آ، پھپھی دے منڈے تنگ کردے پئے آ، جڑانوالے اوہناں نے آنا وا، اوہ تنگ کردے پئے آ، سمندری اوہناں نے آنا، اوہ تنگ کردے پئے۔ مطلب ایداں دیاں فون کالز سانوں سنن نوں ملیاں سی۔ ایہہ ساری پریشانی توں بچن واسطے ہنے ہی ٹکٹاں لے لو۔ میں تہانوں قیمتاں دسن لگا واں، قیمتاں وی کوئی ایڈیاں بہتیاں نہیں ہیگیاں۔ جیہڑی عام جنرل ٹکٹ ہے، اوہ تہانوں لبھ جانی 500 روپے دی۔ کنے دی لبھ جانی اے؟ 500 روپے دی۔ اگر تھوڑا جیہا گڑ ہور پا لو گے، یعنی کہ 100 روپیہ ہور پا لو گے، 600 روپے دی تہانوں کرسیاں والی لبھ جائے گی۔ 500 دی تھڑیاں والی لبھے گی، 600 روپے دی تہانوں کرسیاں والی لبھ جائے گی۔ فیر تھوڑا جیہا ہور، ایہدے تھوڑا جیہا زیادہ پا لو، 1000 روپیہ پا لو، فیر تہانوں لبھ جائے گی پریمیئر ٹکٹ۔ اوہ جیہڑی تھلے اچھیاں کرسیاں لگیاں ہوندیاں، جنہاں دے اپر گدیاں جیہڑیاں اچھے والیاں ہوندیاں۔ اگر تسیں مزید اچھا میچ دیکھنا چاہندے ہو، پرسکون ماحول دے وچ، کافی دا کپ ہتھ چ پھڑیا ہووے، ٹیک لائی ہووے، سکون دے نال بیٹھے ہووو، فیر تہانوں 1500 روپیہ خرچ کرنا پینا وا۔ فیر تہانوں لبھنی آ VIP ticket, تاکہ تسیں سکون دے نال ڈھو لا کے میچ وی دیکھ سکو تے نال کافی دا کپ وی انجوائے کر سکو۔ ہن تہانوں ذرا میچاں دی تفصیل دس دئیے، تاکہ تسیں اوہناں میچاں دیاں ٹکٹاں لوو جیہدے وچ تہاڈے پسندیدہ کھلاڑی آ، جنہاں نوں تسیں بہت لاگوں ہو کے ویکھنا چاہندے ہو۔ ایہہ نہ ہووے کہ سارے میچاں دیاں ٹکٹاں لے لو۔ سب توں پہلا میچ ہوئے گا جی 9 اپریل نوں، لاہور قلندر دا مقابلہ ہوئے گا اسلام آباد یونائیٹڈ دے نال۔ فیر دوسرا میچ ہوئے گا 11 اپریل نوں، پشاور زلمی دا مقابلہ ہوئے گا لاہور قلندر دے نال۔ 13 اپریل نوں پشاور زلمی دا مقابلہ ہوئے گا ملتان سلطان دے نال۔ 15 اپریل نوں پشاور زلمی دا مقابلہ ہوئے گا کوئٹہ گلیڈیئیٹر دے نال۔ 16 اپریل نوں حیدرآباد کنگز دا مقابلہ ہوئے گا راولپنڈی پنڈیز دے نال۔ 17 اپریل نوں ہوئے گا لاہور قلندر دا مقابلہ کوئٹہ گلیڈیئیٹر دے نال۔ 18 اپریل نوں ہوئے گا لاہور قلندر دا مقابلہ راولپنڈی پنڈیز دے نال۔ ہن جناب عالی، تہانوں میں جگہ دسن لگا واں جتھوں جا کے تسیں ٹکٹاں لینیاں وا۔ ہلے تک آن لائن ٹکٹاں دا اوہناں نے اعلان کیتا وا، تاکہ تسیں رش توں بچ سکو، پریشانیاں توں بچ سکو، لائناں وچ لگن توں بچ سکو۔ اج ہی تسیں ویب سائٹ کھولنی آ pakistancricketboard.tcs، اوتھے جا کے اپنیاں ٹکٹاں بک کرواؤ تے ساریاں پریشانیاں توں بچو۔ تے ساڈے کیونکہ لاگے اقبال سٹیڈیم آ، ایہہ سارے علاقے بند ہو جانے آ۔ سانوں فیر کسے نے تنگ نہیں کرنا، سانوں ایہہ نہیں کہنا۔ ہن تہانوں ساری گل دس دتی آ کہ بھا جی، سانوں ٹکٹاں لے دیو، سانوں پاس لے دیو، سانوں فلاں لے دیو، سانوں فلاں لے دیو۔ 500 دی گل کوئی نہیں ہیگی۔ تسیں اپنی جیب چوں 500 روپیہ کڈھو، جا کے ٹکٹ لوو تے سکون نال بہہ کے میچ ویکھو۔ اگر تہاڈے کول ٹکٹاں ہون گیاں نا، تسیں ایہہ وی سانوں فون نہیں کرو گے، بھا جی سانوں ٹکٹ رہن دیو، سانوں لنگھا ہی دیو۔ تسیں پہلے ناکے توں لنگھو گے، تسیں دوسرے تے پھس جاؤ گے، تسیں دوسرے توں لنگھو گے، تسیں تیسرے تے پھس جاؤ گے، تیسرے توں لنگھو گے تے اقبال سٹیڈیم دے گیٹ تے پھس جاؤ گے۔ اقبال سٹیڈیم والے گیٹ توں وی تہانوں کڈھا تا تے اقبال سٹیڈیم دے اندر وڑن لگے فیر پھس جاؤ گے۔ لہٰذا ایس پھسن پھسائی توں نکلن واسطے اپنیاں اپنیاں ٹکٹاں بک کروا لو۔ بہت شکریہ۔